خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ کوئی سونا مدنی تو ڈیر ہووے، جواب ملیا عدیم کملا کسے نے جنیا اے بال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ ہزار یوسف دے حسن عاشق کروڑ موسیٰ نو منن والے، میرے نبی دے بلال ورگا، میرے نبی دے بلال ورگا، نبی دے امتی بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ کوئی باویں ملا کوئی باویں پیرے، کوئی باویں دشمن کوئی باویں ویرے، جو اس دی سنت تو ہٹ کے کھاوے کسے دا کھادا حلال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ تو نوری بشری دے پاویں رولے عدیم آنکھیں اے تیری مردی، کہ سونا انج دی مثال سونے، کہ سونا انج دی مثال سونے، جواب لکھاں سوال کوئی نہیں۔ ختیجہ پیاری عائشہ پیاری، ختیجہ پیاری حفصہ پیاری، علی بھی پیارا حسین پیارا، علی بھی پیارا حسن پیارا، نبی دے اہلو عیال ورگا، نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں، میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔